اللہ محمد اس خاندان دے مرحومین دی بلندی درجات واسطے ایک دفعہ سورہ فاتحہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات پڑھو محمد وآل محمد دی پاک ذات تے۔ اللہم ماشاءاللہ تعداد کافی ہے، صلوات دی آواز تھوڑی ہے، مل کے باواز بلند صلوات پڑھو۔ اللہم اج بھی کچھ لوگ بے دہانی چ بیٹھے ہیں۔ صلوات دا پڑھنا این عبادت ہے، صلوات انج پڑھو جو صلوات اللہ گھر راضی ہو جائے۔ اللہم محمد۔ اس خوبصورت ماحول دے وچ اپنے اپنے مرحومین نو بھی یاد کرو، ایک صلوات و ناس تے بھی پڑھو۔ اللہم صلی علی محمد۔ کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو بے وارث چلے گیا ہے، جنہاں دا پیچھے وارث کوئی نہیں، انہاں دے وارث بنو، ایک صلوات و ناس تے بھی پڑھو۔ اللہم صلی علی محمد وآلہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی و انا من الحسین۔ اول و آخر پاک حسین دی ذات تے باواز بلند صلوات اللہ۔ میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین، ذی قدر ذی عزت حاضرین محفل، حاضرین مجلس، ساڈا باقی مذہباں دے نال کوئی خاص اختلاف نہیں۔ میں 2-4 منٹ دی تمہید تو بعد اپنا نتیجہ جناب تک پہنچا دیاں گا۔ میں کیا آکھیا جی باقی مذہباں دے نال ساڈا کوئی خاص اختلاف نہیں۔ سنی براہماں دا جڑا کعبہ ہے، شیعہ دا بھی، تسی شیعہ چپ ہو گئے ہو نہیں؟ اگر کوئی ہو رہے تو میں دس دیو، اگر ہوئی ہے تو پھر میرے نال تسی بولو گے۔ جی میں روزہ ہو رکھ دیں انج کوئی 5-10 منٹ دا اختلاف ہے، 5 منٹ پہلے تو 5 منٹ بعد، اینا کی اختلاف۔ جیس اللہ دی نماز ہو پڑھ دیں، ڈیزائن اچ فرق ہے، نیت اچ فرق نہیں۔ مثلا تہاڈی چپ توڑا تو پھر مثال ہی بنتی ہے ایسی بات تے جتھے بندے پریشان ہون تے انہاں نوں مطمئن کیتا جائے۔ میں ادارے تو ڈیرے چ گڈی تے آیا، ساڈے درس دے سٹوڈنٹ رکشے تے آئے، تواڈے چوں وی کافی احباب گڈی چ، کوئی بندہ موٹر سائیکل تے، کوئی سائیکل تے، کوئی پیدل، اسی طرح ہی۔ تو ساڈے آنے چ اختلاف ہے، ساڈے مقصد چ اختلاف کوئی نہیں۔ کوئی سمجھ آ رہی ہے میری بات کی؟ تو مقصد ساریاں دا ایک ہی۔ باقی رہی گل شیعہ دی، تو انہوں نے تھوڑے جا نمبر زیادہ دینے چاہیے۔ وہ دی وجہ کی ہے،
40 دن حضرت موسیٰ تور تے رہے. کتنے دن جی؟ 40 دن. تے جدن واپس آئے تے ساری امت گمراہ ہو گئی. کی ہو گئی جی؟ گمراہ. ہادی کتنے دن رہا؟ تے شیعہ نو نمبر اس واسطے زیادہ پیا دینا کہ 1250 سال ہو گئے نے ساڈا ہادی پردے چے نہ ساڈے اصول بدلے نے نہ ساڈے فروع بدلے نے. کوئی سمجھ آ رہی ہے یار میری بات ہی کر؟ بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب. ایک دفعہ سارے بولو حیدری. تو کوئی خاص اختلاف نظر نہیں تے جو کوئی آیا بھی ہے تو کوئی دو کو گلانچ مینو اختلاف نظر آیا. ایک ہے علی ولی اللہ اور دوسرا اختلاف ہے عزاداری امام حسین علیہ السلام. توجہ ہے نا بات؟ تو پہلا جڑا ہے وہ ہے علی ولی اللہ. تو کوئی بندہ اگر سن پوچھ ہی لوے کہ توقیر شاہ جڑے تسی شیعہ ہو یہ علی ولی اللہ کیوں پڑھتے ہو؟ تو نہ زیادہ کتاباں مخان دی لوڑ ہے، نہ تفسیرہ مخان دی لوڑ ہے، نہ بحث مباحثہ کرن دی لوڑ. اپنے تیر القادری صاحب نے نا جڑے انہاں دی ایک کتاب ہے وہ ادارے چ موجود ہے. وہ کتاب اس بندے نے دینی ہے تو دے کے آخنا بھی پڑھن تو پہلے 2 سنی 2 دیوبندی اور 2 اہل حدیث بچے جڑے اردو پڑھنا جان دیو انہاں بچیاں نے آخنا پتر وضو کرو. وضو کرا کے انہاں نو کتاب دینی ہے بھی سارے مل کے پڑھو. رائٹر کون ہے جی؟ تیر القادری اہل سنت. ٹھیک. وہ جس ٹائم بچے آ کے آکھنا جی بزرگو اساں کتاب ساری پڑھ لئی انہوں نے آخنا پتر ہونے ایک باری پھر وضو کرو. وضو کرا کے تو انہوں دے سر تے قرآن پاک رکھانا ہے انہوں 6 بچیاں دے تے سر تے قرآن رکھ کے انہوں نے آخنا پتر ہونے اس سے قرآن دا واسطہ جے سچ بولے ہو اے شیعہ اپنی مرضی نال علی ولی اللہ پڑھے ہے یا غدیر دے موقع تے محمد انہاں تو پڑھوایا ہے؟ کوئی سمجھ آئیے ہو یار میری گل دی کہ کوئی اور تسی وسدے رہو یار آباد رہو انہاں ہاتھاں دی خیر ہوئے یار ہاتھ وسدے. بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب. دنیا تو پردہ کر گئے نے مولوی اسحاق صاحب فیصل آباد کافی ایج دے ہو کے دنیا تو پردہ کیتے. انہاں تے سوال ہویا کہ شیعہ نے کلمہ ودا لیا لمحہ کر لیا اس بارے چ کچھ دسو. تو میں تے اس پیو دا پتر ہاں جس دشمن چ بھی کوئی صفت ہوئے تے انہوں تسلیم کیتا ہے. تو میں تے کہاں گا بھی اس قبر تے کروڑاں رحمتاں ہوں جتھے مولوی اسحاق صاحب دفن نے انہاں تو مسئلہ ہی حل کر دیتا. انہاں جد آکھیا ہونا نا جی تسی دسو روشنی پاؤ کہ شیعہ نے کلمہ ودا لیا ہے لمحہ کر لیا. انہاں کہا یار شیعہ نے چھڈو قرآن آندا ہے اطاعتاں 3 ولایتاں 3 انہاں نے 3 سمجھ کے 3 نمبر تے علی کلمے چ پا لیا. انہاں کہا تسی شیعہ نے چھڈو یا چپ کر کے علی نے مان لو یا کوئی علی جی لب کے کلمہ پورا کر لو. کوئی سمجھ آئیے ہو یار میری بات دیکھے تسی بسدے رہو یار آباد رہو. بڑی مہربانی مل کے حیدری آئی لے آئی. تو جو ہے جناب دی میرے والے پاس بڑی مہربانی جناب. ایک چھوٹا جہا میں جناب نو واقعہ سنانا ہے تو اس تو بعد نتیجہ. ایک شخص 40 سال مسلسل اور یہ بھی واقعہ جس کتاب چو میں جناب نو سنا رہے ہیں مولانا بسم اللہ تشریف رکھو جی مولانا صدیق نقشبندی نام ہونا انہاں دی کتاب چو میں جناب نو ایک واقعہ چھوٹا جا سنا دوں. ایک شخص 40 سال مسلسل 18 گھنٹے روزانہ
پریشان ہو گیا یا شاید میں بات نہیں سمجھا سکیا. 40 سال وہ واقعہ لکھ دینے پہ کہ ایک شخص 40 سال مسلسل 18 گھنٹے روزانہ کعبے دی دیوار دے نال سینہ لا کے تے عبادت کرتا ہے. دن کتنے دنوں دا ہے؟ گھنٹیاں دا ہوندا ہے جی 24. تو 6 گھنٹے روز دے کٹ دیو، یعنی اس 6 گھنٹے چ انہیں سوندے بھی سان، کھاندے پیندے بھی سان، تے باقی بھی جڑیاں انہاں دی ضروریات زندگی وہ پوریاں کردے سان. 18 گھنٹے جڑے بچدے ہاں وہ کعبے دی دیوار دے نال. بولو یار، میرا خرج یہی ہے. میں تو تھلے رکھ کے جناب نو گل سنانی ہے جو تسے سننی ہوگی. کتنے گھنٹے جی اور کتنے سال؟ 40 سال. وہ ہور کچھ نہ کر دے، صرف عبادت کر دے. میں غلط پڑھا، میں نے اپنے گھر جانا نصیب نہ ہوئے. بندہ ہوئے علی ولی اللہ پڑھن والا تو پھر چپ کر جائے تو میں دکھ لگے گا. گل تو تواڈے واسطے شروع کیتی ہے، میں تے ہوندی آئی. 40 سال مسلسل 18 گھنٹے روزانہ جنڈیالے دی مسجد نال نہیں، خانے کعبے دی دیوار دے نال سینہ لا کے وہ بندہ عبادت کردا آئی. جدن 40 سال مکمل ہوئے، ایک دن وہ دی کنڈ دے پیچھے آ کے اللہ دا نبی کھلو گیا. وہ دی کنڈ تے ہاتھ رکھ کے آندے نے اگر تیری نو نبی جتنی زندگی ہو جائے اور تو اسی طرح عبادت کردہ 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 مر جائیں، سرکار فرمایا موت تین کتے دی آئے گی اگر تیرے دل چ ولی دی ولا کوئی نہیں ہے. کیا بات ہے ہو یار تواڈے سنان دی، کیا میں آ رہے ہو یار تواڈے سنان دا. بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب. مل کے ہاتھ اچے حیدری آئے. بڑی مہربانی جناب. اللہم صلی علی محمد وآل محمد. توجہ ہے جناب دی میرے اللہ پاس. جے ناراض نہ ہو تو میں اجے بھی مطمئن نہیں. میں شاید جو نتیجہ دینا چاہ رہے ہیں وہ دے واسطے تھوڑی جی کمی باقی، جو تسی آکھو تے وہ بھی نہ پوری کر لی. 6ویں بادشاہ دے کول ایک شخص آیا. صلوات پڑھو سارے حضرات میں. آگے آندے مولا اساں تو تواڈے کولوں ہی سنے کہ قرآن جڑا ہے وہ بڑی فصیح و بلیغ زبان ہے. سرکار فرمایا بالکل ٹھیک ہے سنے ہیں تساں. انہاں کہا سرکار جتھوں قرآن شروع ہو رہا ہے بسم اللہ الرحمن الرحیم، اس آگے اگر ایڈی وسیع زبان ہے تے 2 لفظ پہلی آیت وچ لکھے نے جنہاں دا مطلب ایک ہے، رحمان اور رحیم. اگر ایڈی فصیح زبان ہے تو رحمان اللہ کدھرے ہور لکھ لیندا، رحیم کدھرے ہور لکھ لیندا. یہ اکٹھا لکھن دی وجہ کی ہے جبکہ دوہاں لفظاں دا مطلب ہی ایک ہے. سرکار ایک گل ساڈی سمجھ چ نہیں آندی. 5 بندے بول پے میں مطمئن ہو جاؤں گا جملہ باریک جا. سرکار ایک گل میری سمجھ نہیں آئی. سرکار فرمایا جے تین ہر گل دی سمجھ آ جاندی تے پھر ساڈے آن دی ضرورت ہی کیڑی آئی. کیا بات ہے او یار تواڈے سامنے. بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب. سرکار فرمایا بھئی لفظ 2 نے مطلب بھی 2 نے. سرکاروں کے میں سرکار فرمایا رحمان کا مطلب بھی رحم کرنے والا اور رحیم دا مطلب بھی رحم کرنے والا. سرکار فرمایا فرق ہے یہاں جو کی. سرکار فرمایا رحمان جو دنیا میں رحم کرے، رحیم جیڑا آخرت وچ رحم کرے. اللہ کرے میں بات پہنچا لواں، میرے آن دا مقصد پورا ہو جائے. رحمان جیڑا دنیا تے رحم کرے، رحیم جیڑا آخرت وچ رحم کرے. سرکار فرمایا گل اس تو اگلی ہے رحمان اللہ نمرود واسطے بھی ہے. جنڈیالے نو چپ نہیں کرنا چاہیے اس جملے. رحمان اللہ نمرود. کیا نمرود دا تعلق دنیا نال نہیں؟ تسی چپ کر گئے. میں ایک چھوٹا جا واقعہ پھر سنانا. حضرت موسیٰ نے جدن
حضرت موسیٰ نے جدن ثابت کیتا لوگاں دے وچ کہ اللہ ہی رازق ہے، تو ادھروں بادشاہ دے بھی کرندے پھردے آن پہ جسوس، انہاں آگیا پتہ کرو آج کل کی تعلیمات دے رہے ہیں موسیٰ. انہاں آگیا جی موسیٰ آج کل دس دے پہ بھی اللہ رازق ہے. اس آگیا اچھا بندے مان گئے، انہوں نے کہا جی مان گئے. اس آگیا تھیلے راشن دے بناؤ، تھیلے. فرعون آکھیا تھیلے راشن دے، راشن بنوا کے راتی اس بوئے کھڑکائے تو دروازے آگے وہ تھیلے راشن دے رکھ دیتے. وہ بندیاں چکے اتنے وہ فوٹو بنی آئی. یار کوئی نہ کوئی تو حوالہ ہوئے گا ہی نا وہ کہ کس ٹوریا، ایویں تو نہیں کوئی رکھ کے ٹر گیا. وہ اگلے دن حضرت موسیٰ آئے، انہوں نے کہا ہاں بھی دسو رازق کون ہے؟ انہوں نے کہا بھی جنہ تھیلے ٹورے بھی جڑا رزق دے وے. تو سرکار نے بڑا غصہ آیا، بھئی اتنی محنت ایک رات ضائع کر دیتی. جا کے تور تے آندن میرا اللہ ان اپنے رزق تے بڑا مان ہے، یہ 4 دن دیاں روٹیاں تے بند کر، جدن اپنے کھان ہی نہیں لبے گی تو کسے نو کی دے گا؟ میری 6 مہینے دی محنت ایک رات ہی ضائع کر دیتی. سمجھو تے پھر لذت. آواز قدرت آئی موسیٰ تین کیس آکھے ہے جو میں صرف تیرا رازق ہاں. او من خدا نہ مننے کوتاہی پیا کر دے، میں کیویں انکاری کر سکنا کہ میری مخلوق نہیں. تو سرکار فرمایا بھئی رحمان اللہ او اے جدا دنیا تے تعلق. تو دنیا نال کدا کدا تعلق ہے؟ فرعون دا کوئی نہیں، بولو یار. تے نمرود دا، تے شمر دا، تے یزید دا. سرکار فرمایا رحمان اللہ نمرود آستے، شداد آستے، فرعون آستے، ایتھوں تک کہ شمر یزید آستے بھی ہے. جنڈیالا نہ بولیا تو دکھ لگے گا. ایتھوں تک کہ شمر یزید آستے بھی ہے. سرکار دے چہرے تے جلال آیا، اکھی سرخ ہویاں، ان دے پاسے وے کے آندے نے سن رحیم صرف ہونا آستے وے جنہاں دے دل وچ میرے دادے علی دی ولا شامل ہے. ہن بولے ہو یار جی میں بولن دا. بڑی مہربانی جناب. ایک دفعہ مل کے ہاتھ اچے حیدری آئی. بڑی مہربانی جناب. پریشان تو نہیں جناب؟ تو ہن نتیجہ دے سکنا میں؟ بسم اللہ جی. ایک ہے جسم، ایک ہے روح. ہن تواڈے چ اس بندے بولنا ہے جس روح ویکھی، ماشاءاللہ کسے نہیں ویکھی، میں بھی نہیں ویکھی. تے جے ویکھی ہی نہیں تو سانوں پتہ ہی نہیں یہ قد کتنا ہے، یہ جسامت کتنی کیا ہے کسے نے پتہ؟ کیوں؟ دیکھی نہیں. اچھا چلو یہ رنگ کی ہے؟ انکاری تو کوئی بھی نہیں. انکار کوئی کرتا ہے بندہ کہ روح کوئی شے نہیں؟ منتے بھی سارے ہیں، ویکھی کسے نے. چلو میں تھوڑی جی کوشش کرانگا کہ ہر بندے نو شامل کر لوں. مثال دے طور تے اے ہے ایک جسم، اے ہے دے وچ روح. ایسے ہی لو جی میرے بھائی صاحب نے میرے نال سلام لیا جی السلام علیکم یا علی مدد قبلہ کی آل خیر ہے یہ وہ وغیرہ وغیرہ. ہن میرے واسطے کی حکم ہے گھر جا کے غسل کرا؟ کیوں؟ اجے تک روح بولو یار. تسی سمجھ لے قسم خدا دی، تسی سال دا وعدہ نہیں میں کردا، ذاکر وڈے کر دیندا وا، میں نکا ذاکر ہاں. میں تے اج دی رات دی گل کرنی ہے. اج دی رات میرے واسطے دعا تسی ضرور کرو گے جے میں بات سمجھا لئی جناب. اے جسم، اے روح موجود. میں مسافہ بھی کیتا ہے، گلے بھی ملیا. میرے تے غسل واجب. کیوں؟ روح موجود. لو جی ایک سیکنڈ واسطے ذرا روح کٹ لو. اے روح میں واپس انگلی چ پا لئی.
ये हुण बच गया जी जिस्म, रूह मौजूद, बोलो यार कोई नहीं, जिस्म है ओही वो जिन मैं रोज़ जफियां पा के मिलता, वो जिहदे जूठे कप च मैं चाह भी पी लेंदा, ये वही जिस्म। लो जी अज मैं हाथ लाया, अज मैं रूह कोई नहीं, हुण मेरे वास्ते की हुक्म है? गुस्ले मसे मैयत वाजब, मुस्ताब नहीं वाजब। अगर मैं गुसल नहीं पिया करता मेरी कोई इबादत काबिल कबूल, मैं खुद नहीं जिस्म। क्यों? मैं उस जिस्म नूं हथ लाया जिहदे विच रूह। उंज बंदा आकड़े आवे तो दी मर्जी है। शरीयत का मसला एक मैं दसन लगा, कुत्ता निजसुल ऐन है, कुत्ता मर गया ना, तुसी ओनू जनाब पैर तो फड़ के तो सड़कों, कसम खुदा दी सिर्फ तू हाथ धोना है। इस मसले ते इतने बंदे नहीं बोलना चाहिए, ज्यादा दी लोड़ ही नहीं। तू सिर्फ एक बड़े नहीं मुतकबर, मरे कुत्ते न हथ लग जाए सिर्फ हाथ धोना, ते मरे बंदे न हथ लग जाए उंजे तकबर करता रहे तो दी अपनी मर्जी है। फिर लो जी बात नतीजे ते लियाविए, जिस्म मौजूद रूह मौजूद, हाथ लग गया गुसल वाजिब नहीं। रूह निकल गई, जिस्म नो हाथ लग गया गुसल वाजिब। तो केड़ी चीज है जिसने हाथ लाने तो बाद गुसल नो वाजिब किया? वो रूह है जिहड़ी उहदे विच नहीं, जिहड़ी इहदे विच नहीं। यानी रूह है, बंदा जो मर्जी करे जफियां पांदा फिरे, भरावां सज्जणा बेलियां, किसी का कोई नुकसान नहीं, रूह कोई नहीं। सर्दियां च हथ लग गया नहाना पौना, तवज्जो वाली तो अखीर हुई पई है। कोई कमी रही तो मेरे वालों रहनी है, तुहाडे वालों नहीं रहेगी, मेरा यकीन है। तवज्जो वाली अखीर हुई पई। नतीजा मैं जनाब दे सामने रखन लगा, जिस्म विच रूह मौजूद, एक बारी फिर हाथ लग गया, जिस्म निजस नहीं। रूह निकल गई, हाथ लग गया, मेरा जिस्म भी, रूह है मेरे विच, मैं उसनों हाथ लाया जिहदे विच नहीं। कसम खुदा दी गलत पड़ा मैंने ना कदमां ते मौत आ जाए, जंडियाले वाले आओ, गिरदनवा वाले आओ, जिथों जिथों भी कोई आया साडा साहिब है। पाक पैगंबर दी हदीस है, अली तू दीन च इंज ही है जिमें जिस्म च रूह है। जिमें जिस्म चों रूह निकल जाए तो सारे दा सारा जिस्म निजस है। इंजे ही जिस बंदे दे अकीदे विचों अली दी विला निकल जाए, ओदी नमाज भी निजस, ओदा रोजा भी निजस, ओदा हज भी निजस है। ओ यार हुण बोले हो यार, जी मैं बोलन दा हक। एक दफा मिलके हैदरी, बड़ी मेहरबानी जनाब, बड़ी मेहरबानी जनाब। और दूसरा मसला है अज़ादारी इमाम हुसैन अलैहिस्सलाम। सलवात पढ़ो सारे हजरात मिलकर। जरिया आप मेरी बात सुने, आप एक सलवात और पढ़ो जी। अली से पूछ लिया, मुझे जल्दी बता दो। दूसरा मसला क्या है जी? अज़ादारी इमाम हुसैन अलैहिस्सलाम। लोग आने जी तुसी अज़ादारी करते हो, की सबूत है तुहाडे कोल? वो अल्लाह दे बंदिया, सबूत मसलियां दे पुछी दे ने, इश्क दा सबूत नहीं पुछीदा। ये साडी आले मुहम्मद दे नाल मुहब्बत है, इश्क है। ए जी तुसी जो पिटदे हो, की लभेगा इमाम हुसैन नूं पिटण नाल? परेशान हो गया। बंदे सवाल नहीं करते कि सिर्फ साडे ते ही करते हैं, तुहाडे ते कदी ना ने कीता।
ہر بندے تے بندے سوال کرتے ہیں اے قرآن پڑھ کے کیوں نہیں تسی بخش دے حسین نو؟ جنڈیالے قدر نہ کیتی تو پھر میری تو کدھرے بھی نہیں ہونی. میری ہے ہی اتنے، میں تو انج کہاں تسی میری قدر کرنی ہے، میں ہاں جو تہاڈا. اے جی قرآن پڑھ کے کیوں نہیں بخش دے؟ وہ اللہ دیا بندیا، قرآن پڑھ کے ان بخشی دے جڑا مرن تو بعد آپ نہ پڑھ سکتا ہوئے. کوئی سمجھ آئی ہے یار میری بات دی کر پڑے تسی وسدے رہو یار. اب اچھا بسم اللہ. جڑا مرن تو بعد تو جڑا بعد وچ بھی پہ پڑھدا انہوں کوئی تیرے قرآن دی لوڑ نہیں. اے جی نفل پڑھ کے بخشو امام حسین. آؤ خاج رل کے کسے مولوی دا بوا کھڑکائیے. انہاں کیا قبلہ حج تے 3 کام ایسے نے شریعت روک دیے کہ کام نہ کرو. حج تے جائیے تے او آندے نے کرو. اللہ کرے کوئی مجلس جو حاجی بیٹھے ہوئے، کوئی ہے جی؟ کوئی نہیں. اچھا جی ماشاءاللہ شکر الحمدللہ، پھر تو سارے بچ گئے ہیں. پاس افدر گئے ہے. ٹھیک ہے جی. لو جی تسی گئے ہو تو پھر تائید بھی تسیں ہی کرنی ہے. دوجے تو گئے ہی نہیں. دوجیاں تو سانوں اللہ پاک سارے توفیق دے وے اسی ضرور جائیے. اللہ دا گھر ہے ضرور ویکھ کے آئیے. 3 کام شریعت آندی ہے. تسی پیچھے تو نہیں رہ گئے تو تسی بولے کیوں نہیں؟ پھر شریعت آندی ہے ایک کام نہیں کرنے. حج تے جائیے آندے نہیں جی کرنے. مثلا شریعت آندی ہے عورت اچا نہ بولے. اچا کیوں کہ اچا بولے گی کسے میں نامحرم دے کنا چ اس دی. اللہ آندا مینوں نہیں پسند کہ عورت دی آواز بھی کسے نامحرم دے کنا چ پہنچے. جس ٹائم اوتھے جائیدا تو مردان بھی ملک صاحب تے عورتاں بھی ایتھے ہاتھ رکھ کے نہ ایتھے. تو میں اکثر آنا بھئی چاچا امیر حسین کالا ایک ذاکر ہے او دی سر چو اچا رکھ کے خرج تے آخنا پوندا ہے اللہم لبیک اللہم لبیک اللہم. دوسری بات شریعت آندی ہے عورت پردہ کرے، پردہ واجب ہے. اوتھے عورت تے پردہ کوئی نہیں. اور تیسری تے آخری بات شریعت آندی ہے مستور تیز نہ ٹرے. حکم ہے شریعت دا جی کیوں نہ ٹرے. اس واسطے بھی وہ تیز ٹر رہی ہوئے گی تے آٹومیٹیکلی لوگاں دی نگاہاں دا مرکز بنے گی کہ بھی عورت تیز ٹر دی پئی، ہر کوئی ویکھے گا. اوتھے صفا اور مروہ دے درمیان دوڑنا پوندا ہے، ٹرنا نہیں. جتنی طاقت ہی دوڑ، جتنا تیز ٹور سکنا ٹور، جے دوڑ سکنا ہے تو پھر دوڑ. شریعت روک دی ہے پئی حج آندا کرو. آؤ ہاں سارے رل کے مولوی کول چلیے. بھی قبلہ عورت جس رنگ وچ بھی ہوے عزت ہے. دھی دی رنگ وچ بھی عزت، بہن دی صورت وچ بھی عزت، ماں دی صورت وچ بھی عزت، بیوی دی صورت وچ بھی عزت. قبلہ اے جڑی عورت ہے اے ساڈی عزت ہے. یہ جس ٹائم اسی حج تے جانے نہ انہوں پردہ کرن دیندے، نہ انہوں آہستہ آہستہ ٹرن دیندے، نہ انہوں آہستہ آہستہ بولن دیندے. اے قبلہ اگر تسی اجازت دیو تے حج تے جا کے، کیونکہ ساڈی عزت ہے مستور عورت موڈے نال موڈا لگے، جے تسی اجازت دیو تے 2 نفل پڑھ کے صفا مروہ چ دوڑن دی بجائے 2 نفل پڑھ کے تے اسی بی بی حاجرہ نہ بخش لویے. میرے خیال چ میں وضاحت چوکی کر دیتی تو سمجھان چو گل پچھلی تسی بھول گئے ہو. بھی پٹیاں کی ملے گا 2 نفل پڑھ کے بخشو تے دوڑیاں کی ملے گا.
بےحرمتی ہوندی ہے پی. دو دے چھڈو جی 4 پڑھنا تیار آ. اجازت دے دیو قبلہ پڑھ لویے. بی بی حاجران بخش دے ویے. صفا مروہ دوڑاں گے نہیں. انہاں کہ شاہ صاحب تسی جڑے ذاکر ہوندے ہو نا تسی ہوندے ہو کم علم, تانوں مسئلے دا نہیں پتا. اگر حج تے جا کے عورت نہ دوڑے او دا حج مکمل نہیں ہوندا. قدمہ تے ہاتھ بھی لاواں گا تے ہاتھ بھی جوڑاں گا, آکھاں گا جویں قبلہ تساں آکھیا تے میں من لئیے کہ اوتھے جا کے نہ دوڑیے حج مکمل نہیں ہوندا. اسی طرح اسی اگر ماتم نہ کریے ساڈی عزاداری مکمل نہیں ہوندی. ہو یار بڑی مہربانی جناب. ایک دفعہ مل کے ہاتھ اچھے حیدری. اے عزاداری اسی اولاد چھڑ سکنے ہیں. اے نہیں چھڑ سکتے. قسم خدا دی جتھے جتھے دھماکے نہیں ہوئے جنہ جنہ جگہ تے, جس سال دھماکہ ہویا اگر 50,000 بندہ ہے نا تے اگلے سال کٹنے چاہیے دیں کہ جو اتھے دھماکہ ہوندا ہے. اگلے سال اتھے 60,000 آیا. کیوں؟ اس دا وعدہ مولوی نہیں کیتا, اس دا وعدہ اللہ کی دے. تو مسجد جانا ہے تیری اپنی ذمہ داری ہے. اللہ تیرا ٹھیکے دار کوئی نہیں کہ تین سویرے اٹھاوے بھی سردی چ وضو بھی کراوے تو پھر تین مسجد چ لے کے جاوے. کیوں؟ وہ تیری ذمہ داری ہے. مسجد چ رش کوئی نہیں. اے سی والیاں بھی مسجد ہیں ساڈے تے جنڈیالے والی چ لگے, اور بھی بندیاں لوائے نے. مطلب تڑے رہو بھی صرف ساڈی مسجد ہے بندیاں لوائے, پکھے بھی لگے, ہیٹر بھی لگے نے. قسم خدا دی گیزر لگے نے کہ پانی گرم دی سہولت لوگاں نو ملے. پھر تعداد تھوڑی, رش تھوڑا. ذرا آؤ کھاؤ اس پاس سے جون بھی ہوئے. قسم خدا دی نہ بندیاں سر تے کوئی شے رکھی نہ پیرن جتی پائی. تو پھر ایک ہی ہے, یہ معجزہ ہے. کیوں؟ اس دا وعدہ اللہ نے کیتے. ملک صاحب آ گئے, بس میں تبرکن ایک جملہ مصعب دا سنا کے ممبر انہاں دے حوالے کرا. بسم اللہ, تشریف لو تشریف لو. پاک پیغمبر جدن دنیا تو ٹرے, بھائی جان دی موجودگی گل کرن لگا. پاک پیغمبر جدن دنیا تو پردہ کیتا تو روایات اچ ملدا ہے جی 7 بندے پاک محمد دے جنازے چاں. کتنے بندے جی؟ 7. پھر میرے تو پہلے بھائی منتظر پڑھ دیاں بی بی پاک دی شہادت دے 2 جملے ہونا پڑھے نے. ساری شہادت کچھ ہستیاں دی پڑھی جا ہی نہیں سکتی. بے شک. کیوں؟ امام حسین نے نا جی 10 محرم والے دن شہید ہوئے, شہادت پڑھی جا سکتی. شہزادہ علی اکبر نے 10 محرم نو شہید پڑھی جا سکتی. پیو دے ٹرن تو بعد 3 جمادی ثانی تک تقریباً 87 تو 90 دن بن دن. اے بی بی ہر لمحے شہید ہوئی ہے. بندہ کیڑے لمحے دی شہادت پڑھے؟ تو کھاتا ہی بہت وسیع ہے, ساری تو نہیں پڑھ سکتے, کچھ حصہ انہوں نے پڑھیا. اس بی بی دا پردہ کرنا اور جنازے چ صرف 9 بندے. پاک پیغمبر دے جنازے چ کتنے اور بی بی پاک دے 9. پھر سرکار حسن دنیا تو پردہ کیتا تے 13 بندے. میں نہیں پتا کیڑی زبان تے مور لگی ہے تو دے وچوں ہائے نکلے گی, کیڑے ہاتھ تے مور لگی ہے تو دا ہاتھ سینے تے آوے گا. جملے تو بعد ہی فیصلہ کراں گا. جملہ میں تیری نظر او کرن لگا تو قیامت تک بھی روے نا. قسم خدا دی اس جملے دا حق ادا نہیں ہو سکتا. میں کیا محمد دے جنازے 7 بندے, پاک بی بی دے جنازے 9 بندے, حسن دے جنازے 13 بندے. جتنا ہو سکے شیعہ ہو
امام حسین نو رنا کرو. کیوں؟ او دا 3 دن چایا بھی کسے نہیں, اج تائیں پڑھایا بھی کسے نہیں. میں وین نہیں کرانگا, بس ایک جملہ ہور تبرکن انہاں دا انتظار آئی, میں نام ہی پڑھ دا تو خیر آئی. معاشرہ والے دن میرے بزرگ ایک روایت پڑھ دیاں کہ جدن ہر کوئی اپنی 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 قبر چ اٹھے گا نا, تو ملک صاحب باوری پڑھ دیاں بھئی سب تو اچا رون والا مولا علی ہوئے گا. یعنی مولا علی رون گے تے کائنات دے ایسی جگہ نہیں بچے گی جتھے مولا دی آواز نہیں پہنچ رہی. تو آخر اللہ پوچھے گا یا علی تیرے نالو وڈا زمانے تے میں بہادر کو نہیں بنایا, کائنات چی کوئی نہیں تیرے نالو وڈا بہادر, تے آج ایڈا اوکھا ہو کے کیوں پیا رونا ہے؟ تو مولا علی ڈھا مار کے آکھن گے میرا اللہ جتھوں جتھوں بھی کوئی پیا اٹھ دے نا, بھاویں یتیم ہے تے بھاویں مسکین ہے, بھاویں بے وطن ہے تے بھاویں پردیسی ہے, میرا اللہ ویخ او کفن پا کے پیا اٹھ دے, ویخ کربلا چ میرا حسین بے کفن پیا اٹھ دے. مولا تواڈی ہائے قبول کرے یا کسے غم میں چ نہ رو. تقریباً 45-50% لوگاں دے منہ چو ہائے نکلی ہے, اور میرا یقین ہے اگلے جملے تے پھر ہر بندے دے منہ چو ہائے بھی نکلے گی, عبادت بھی ہو جائے گی, اور اس سے جملے تے میں تمام کر دیاں گا. تے جدن امام حسین اٹھن گے اپنی قبر چوں تے چیخاں اپنے بابے تو بھی بلند, علی گل آ کے آکھن گے میرا پتر میں تے رویاں تیری بے کفنی تے توں تے میرے تو بھی اوکھا ہو کے پیا رونا ہے. شیعہ بندے نال گل ہے, ہن دوجے بندے نال گل نہیں. شیعہ بندہ ہوئے تے ماتم نہ کرے یار میں حیران ہوواں گا. جدن آکھن گے نا توں تے میرے تو بھی اوکھا ہو کے پیا رونا ہے, حسین ڈھا مار کے آکھن گے بابا تیرا پتر بے کفن آئی تو تا رونا ہے. او ویکھے نا شام دے قبرستان چوں میری 4 سال دی دھی بے کفن پئی اٹھ. اللہ لعنت اللہ ہے اللہ قوم ظالمین.